اللہ دوڑے دلانو ٹھنڈا فرمائے. پڑھو الصلاۃ والسلام. پڑھو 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 2 3 4 واری درود شریف. نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم. اما بعد فقد قال اللہ تعالی وتبارک وتعالی فی الکلامہ المجید. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. صدق اللہ مولانا العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. پڑھیے بآواز بلند الصلاۃ. پڑھو بھئی پڑھو درود شریف پڑھو. جنہ بھائیانوں درود شریف آندہ ہے وہ پڑھیے. سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. ایک کری پھر درود شریف پڑھو. الصلاة والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. کرم بنے کہ سونا جے آیا نہ ہوندا. پڑھو جنہ دا ایمان تے کیتا اجازت دا پڑھیے. کرم بنے کہ سونا جے آیا نہ ہوندا. کرم بنے کہ سونا جے آیا نہ ہوندا. کسے دا وی دل مسکرایا اور سانو گناواں دی دھپ ساڑ دیندی. پھر سانو گناواں دی دھپ ساڑ دیندی. جے آقا دی رحمت دا سایہ نہ ہوندا. جے آقا سانو گناواں دی دھپ ساڑ دیندی. جے آقا دی رحمت دا سایہ. زبان ہلاؤ میرے علو تک کے پڑھو. کرم بنے کہ سونا جے آیا. کرم بن کے سونا جے آیا نہ ہوندا. کرم بن کے سونا جے آیا نہ ہوندا. کسے دا وی دل مسکرایا اور پھر سانو گناواں دی دھپ ساڑ دیندی. پھر سانو گناواں
دی دھپ ساڑ دیندی جے آقا دی رحمت دا سایہ صدیقہ اہل الصفا فاروقہ ذو الاجتباء عثمانہ عین الحیا علی بحر الکرم بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ کریم دی حمد اور ثنا تو بعد حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات مبارکہ تے درود و سلام نذرانہ عقیدت ہدیہ تبریک پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام دور اور نزدیک تو تشریف لے آئے ہوئے اشاکان مصطفیٰ محبان صحابہ و اہل بیت میرے مسلک دے چمک دے دمک دے ستارے سٹیج دے اتے تشریف فرمانے میں دعا کرنا میرا مالک ایسے علماء حق دی دا سایہ تا دیر اہل سنت دے سران تے قائم و دائم فرمائے یہ سب میرے تو علمی حوالے نال بھی انہ دی سطح بلندے ہر حوالے نال میں اپنے آپنوں نہ سارے اندہ شاگرد سمجھنا اور میرے تو اللہ نے ماشاءاللہ کچھ استاذ علماء بھی بیٹھے نے میرا مالک انہ سارے اندھی زندگی چ برکت فرمائے انہ دے علم چ برکت فرمائے عمل چ برکت فرمائے اور سانو اہل سنت نو میرا مالک اتحاد اور اتفاق پیدا فرمائے ساڑھے دلیں چ حضور دے دین دا پیار اور حضور دے دین دا جذبہ پیدا فرمائے جو کچھ باہر ہو رہے ہے انہاں دی ڈیوٹی انہاں نو کرن دیو جڑے تسی میرے نال بیٹھے ہو نا لمبا نہیں ہونا ہوں میں مختصر جا بالکل وائنڈ اپ کر دینا تھوڑی دیر تک تے تسی صرف میرے ال غور رکھو میں دونوں ایک گل سنان لگا حضور دے جدو دین دی گل ہوئے مصطفیٰ کریم دے احادیث مبارکہ دا ذکر ہوئے یا بیان ہو رہا ہوئے یا استاد پڑھا رہے ہوں تو پھر آداب کے ہوندے حضرت امام مالک رحمہ اللہ تعالی رضی اللہ تعالی آپ بچیاں نو رسول اللہ دے دین دی تبلیغ فرما رہے سی دین دا سبق پڑھا رہے سی بھائی توجہ ہے میرے بھائیاں دی حضرت امام مالک فقہ دے بہت بڑے امام ہوئے نے اور آپ بچیاں نو مدرسے دے اندر بیٹھ کے جویں اسی تسی اکٹھے ہوئے ہیں اے ذرا محفل دا ماحول ہے او کلاس دا ماحول سی او حضور دے دین دی واضح و نصیحت بچیاں نو سرکار دا دین پڑھا رہے سی تبلیغ فرما رہے سی بچیاں نو دین دا درس دے رہے سی تو ایک حدیث مبارکہ آپ پڑھا رہے سان تو انتہائی آپ دے اتے تکلیف دے مراحل گزرے کوئی زہریلی چیز آپ دے جسم دے اندر داخل ہوگی میرے بھائیاں دی توجہ ہے جی تے ایک باری کہہ دے سبحان اللہ میں بڑی توجہ چاہنا ادب پہلا کرینا ہے محبت کے اے رسول اللہ دی محفل دنیا دیاں لڑائیاں اتھے کیڑیاں یاد رہنیاں ذرا غور نہ سنیں یہ جو کچھ ہو چکے ہے اس نو چھوڑ دیو آئندہ اس دا خیال رکھیا جو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے حدیث مبارکہ دا درس دے رساں اسی ممبر تے بیٹھے ہیں تے ساڑی ڈیوٹی ہے دوانو حق بیانی دسنا
ہن موضوع اس طرح دا بن گیا ہے تے میری مجبوری بن گئی ہے کہ بندیاں نوں یہ گل دسی جائے جی سمجھ آ گئی بندہ مومن جڑا ہوندا ہے اندیاں تین نشانیاں ہوندیاں کنیاں تین طرح دا بندہ مومن ہوندا ہے کتنی طرح دا ایک او بندہ مومن ہوندا ہے جیڑا عالم دین بھی نہیں ہوندا اور اون دے کول پاور بھی نہیں ہوندی او تسی ہو اگر کوئی برائی ویکھو تے تسی اونوں دل دے اندر برا جانو تے تسی پکے بندہ مومن یہ تہاڈی ڈیوٹی ہے دوسرے درجے دا جڑا مومن او ہوندا ہے جنوں اللہ سونے اپنے کرم دے نال تے فضل دے نال اس منبر رسول تے بٹھا دیتا ہے جدوں وہ کوئی برائی تے کوئی غلط کام ویکھے وہ دل وچ بھی برا جانے تے زبان نال اوندا اظہار بھی کرے تے بندیاں نوں سمجھائے بھی دسے بھی اون دی ڈیوٹی اگر ڈنڈی مارے گا تے وہ صحیح طریقے تے نہیں چل رہا تیسرا بندہ مومن وہ ہوندا ہے جڑا وقت دا حاکم ہوندا ہے او دے کول زبان دی بھی پاور ہوندی ہے تے ڈنڈے دی بھی پاور ہوندی ہے او دی ڈیوٹی دی اندر شامل ہے کہ اگر وہ اپنے ایمان دی سلامتی چاہندا ہے تو حضور دے دین دے خلاف جتنے شرعی قانون و ضوابط دے خلاف کم ہو رہے نے سلطنت اسلامیہ دے اندر رہ کے او زبان نال بھی بندیاں نوں سمجھائے تے جتھے ڈنڈے دا استعمال کرنا پوے ڈنڈے نال بھی دسے بھی مصطفیٰ سونے دی شریعت اس راہ تے چلن دا حکم دیتی ہے بھی سمجھ آ گئی اس واسطے گل سنان لگا ساڈی ڈیوٹی ہے اسی رسول اللہ دے دین دے چوکی دار یہ سمجھ آ گئی اسی چوکی دار میاں ٹھیکے داری کوئی نہیں چوکی داری ہے تے جے چوکی دار چنگا تے ترکڑا ہوئے تے مڑ چور نو وڑن نہیں دیندا تے جے چوکی دار ہی چور نہ رل جائے تے پھر وہ چوکی دار نہیں ہوندا وہ چور تمہیں بڑا خطرناک مجرم ہوندا ہے امام مالک رحمہ اللہ تعالی آپ دے جسم دے اندر ایک خطرناک زہریلا بچھو داخل ہو گیا انہیں ڈنگ مارے آپ تکلیف برداشت کر دے رہے لیکن حضور دی لبان دے وچوں نکلی ہوئی حدیث مبارکہ دی بے ادبی نہیں کی تھی جی توجہ ہے جی بے ادبی نہیں کی تھی ڈنگ برداشت کر دے رہے نے صدقے جاواں عاشقاں تواڈیاں قدمات حق کنجی ہوندا ادا ہوندا ہے جویں سرکار دیاں سونیاں غلاماں کر کے بکھایا ہے بچھو ڈنگ مار رہے لیکن ادب مجبور کر کے بٹھائی بیٹھا ہے بھئی امام مالک تو امام بنے ہیں نا تے جنہ دا فرمان پہ پڑھنا ہے انہاں دے صدقے نال ہی بنیا پھرنا ہے تے جے انہاں مصطفیٰ وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی دیاں لبائیں چوں نکلے ہوئے لفظ اگر پڑھ دیاں کوئی تنوں اج دی زہریلی چیز ڈنگ مار دیئے تے مارن دے مصطفیٰ سونے دے لکھلے ہوئے لبائیں چوں نکلے ہوئے لفظ روکی نہ یہ پورے بیان کر دے انہاں مکمل درس دیتا جدوں سبق مکمل ہو گیا شاگرد نوں کہندے نے بیٹا توجہ ہے میرے بھائیاں ذرا ویکھنا میری کمیز نوں پچھو اٹھا کے کوئی بڑی خطرناک چیز ہے مینوں بڑے سخت ڈنگ مارے نے انہیں شاگردہ نے کمیز اٹھا کے کمیز نوں چھنڈیا تے بچھو تھلے ڈگ گیا کنڈ دے اتے مختلف علماء نے لکھیا لیکن جڑی بندہ نا چیز دے علم میں چیو دسوئے 7 ڈنگ کنڈ دے اتے بچھو نے مار لے سا وقت دے امام نے حضور دی حدیث دی بے ادبی کی تھی شاگرداں سوال کیتا استاد جی اگر اے جان لیوا سی جڑا تواڈے جسم دے اندر داخل ہویا ہے سبق تھوڑی دیر روک کے تے تسی اٹھ جاندے سانوں کہہ دیندے اسی پہلے تواڈے اے جسم دے وچوں نکال دیندے آپ نے فرمایا پتر ادب دا تقاضا نہیں رسول اللہ سونے دا ذکر ہوئے مصطفیٰ دیاں لبیں چوں نکلے ہوئے الفاظ میں بیان پہ کردہ سی میری شان نہیں جڑے بیان پہ کردہ انہاں دی شان رنگی شان ہے ہی کوئی نہیں کہنا آتے میں حضور دے فرمان تے حضور دی حدیث دا ادب نہیں بھولیا جان دیئے تے ٹر جائے مصطفیٰ دی بارگاہ بے ادبی جڑی یہ ممکن نہیں ہو سکتی اچھا ہون اگلی گل بڑی قابل غور ہے توجہ ہے میرے بھائیوں آج دو میں کام ہی ہو گئے نے اچھی بولو سبحان اللہ کچھ دیڑے لگے
تو امام مالک پھر درس دے رہے سے ہن کدی اٹھ دینے کدی باندھ دینے تے نال حدیث پڑھا دینے حدیث مبارکہ بھی پڑھا رہے ہیں کدی اٹھ رہے ہیں کدی بیٹھ رہے ہیں استاد بھی مڑ جڈا وڈا استاد ہوئے شاگرد بھی اوڈی سیانے ہوندے نے انہاں کیا استاد جی پچھلے دن درس کو جوڑ دیتا جی آج پھر آپ ہی اس دی خلاف ورزی کر رہے ہو نالے آکھیا ہے مصطفیٰ سونے دی حدیث مبارکہ پڑھیے تھی حرکت نہیں کری دی جدوں تائیں مکمل نہ ہوئے آج پڑھ دے بھی ہو کدی اٹھ دے ہو کدی باندھ دے ہو کدی اٹھ دے ہو کدی باندھ دے ہو امام مالک فرمایا پتر ادوں گل ہو رہی آج گل ہو رہے جی آج کی گل ہے فرمایا ایک چھوٹا جہا سید زادہ توجہ ہے جی چھوٹا جہا سید زادہ میرے دروازے دو سامنوں کھیلنے ہویا کدی سجے گزر دے کدی کھبے گزر دے جدوں میری آنکھاں دے سامنے آندا ہے میں مصطفیٰ دے خون دے ادب دی وجہ تو اٹھ کے کھلو جانا جی سمجھ آئیے میرے بھائی حضرات گرامی قدر جنہ ادب کیتے نا وہ بڑیاں اونچیاں منزلاں تائیں اپڑ گئے ساڈا نہ کرو حضور دی محفل دا ادب جڑا ہے انہوں ملوزے خاطر رکھو کیونکہ ایتھے سرکار آپ حاضری فرماندے نے اے جتھے حضور دا ذکر ہوندہ ہے سائیاں دی نظر چندے نے بندے جی توجہ ہے جی میں یہ دے اتے یہ کون اور گل سنا کے تے پھر دعا کرنی ہے حضور دی نظر چندے نے بندے جڑے مصطفیٰ دے پیارے ہو جی سمجھ آ رہی ہے تے ادب تو بغیر زندگی ناکام ہے ادب نہ ہوئے تے علم بھی کسے کھاتے دا نہیں علم کم ہی ہو آندہ ہے جدے ادب ہوئے ادب علم تھوڑا بھی ہوئے نا جی تے ادب سینے میں چوئے تے او بندے نو منزل تائیں لے جائے گا ادب نہ ہوئے تے علم دا پہاڑ بھی سینے جمع ہویا ہوئے کدی راہ راستے بندہ نہیں رہ سکتا ایک گل آج میری اپنے پلے نال بن کے لے جاؤ اور ساری زندگی جوانوں یاد رکھے جے چاندے ہو زندگی دے اندر کوئی بڑی کامیابی مل جائے ادب دا دامن نہ چھوڑے آجے صبر کرے آجے جی میں میرے مرشد مولا حسین کر کے جہان اڑیاں وکھایا ہے صبر کرے آجے جی میں بلال حبشی ماراں کھا کھا کے کیتا ہے سمجھو ہے جی صبر کرے آجے جی میں ویسے کرنی نے بچیاں دے روڑے کھا کے مصطفیٰ دی غلامی دا پٹا گڑے چپائی رکھے صبر دا دامن تے ادب دا دامن نہ چھوڑے آجے دنیا بھی آباد ہو جائے گی قبر بھی آباد ہو جائے گی حشر بھی آباد ہو جائے گی ایتھے ایک فقیر سلطان العارفین سلطان باہو گل کیتی ہے تے ان نے 14ویں صدی دیاں بندیاں نو اپنی زبان گل سمجھائی ہے جے تسی آکھو تے او بھی پڑھ لیں اللہ اکبر سلطان العارفین سلطان باہو بولیا فرماتے نے بے ادبا نہیں خبر ادب دی دیو گئے ادباں تو واجھے تو جڑے مٹ قدیم دیکھیڑ ہائے دیو کدی نہ تھیون رانجھے جڑے آن مٹی دے بھانڈے تیو کبھی نہ تھیون کانچے تے ادب نصیب جنان ہویا تے بڑے نصیب انہاں دے علم
ادب تو بغیر خالی ہے، علم دا کوئی فائدہ نہیں۔ توجہ ہے جی؟ ہولی ہولی بولو سبحان اللہ۔ کلندر لاہوری حضرت اقبال بھی بولے نے، تسی نو پہ بول جیڑے حضور دی محفل ہے حضور دا ذکر سنن آئے نے، تہاڈی ڈیوٹی ایتھے آ کے بولنا، اچھی بولو سبحان اللہ۔ جی میں ڈیرے داریاں چ بول دے ہو نا، جی میں جٹ پہلے بول دے پہ ہو، انج بولو حضور دے ذکر ہی تھوڑا جی۔ توجہ ہے جی؟ اللہ اکبر۔ کلندر لاہوری نے گل سمجھائی، عقل منداں تے ذہیناں لوگاں نال گل کیتی، دانشوراں نو کلندر اقبال گل سمجھا گئے، مٹا دے اپنی ہستی کو، اگر کچھ مرتبہ چاہیے کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے، اور محمد کی محبت دی نے حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ میرے بھائیوں نے سمجھ آ رہی؟ جیڑی ٹانی نیویں ہوئے اندے تے پھل ڈھیر لگا، ایویں گل ہے کہ کوئی جیڑی آکڑی ہوئے وہ پھل تو خالی ہوندی جی۔ توجہ ہے؟ احباب آکڑ چھڑ دیو، آکڑ تے مغروری تے رب نو پسند ہی نہیں، عاجز ہو جاؤ، درگزر کرنا سیکھو، محبت کرنا سیکھو، پیار کرنا سیکھو، پھر ویکھے اللہ دونوں رنگ کے میں لاندہ ہے۔ او مولا علی دے منن والے ہوں، اچھی بولو سبحان اللہ۔ نعرہ حیدری، نعرہ رسالت، نعرہ تحقیق جی۔ توجہ ہے جی؟ مولا علی دے منن والے ہو نا، تے انہاں کولوں نہیں سیکھیا بہتے اپنے قاتل نوں بھی شربت پہ دیندے ہیں، بس سکا منن ہی سیکھیا جی، وہ نا دے سکے نعرے مار چھڑے، جنہاں نوں منیے انہاں دے کردار بھی اپنائی دے ہوندے جی۔ توجہ ہے جی؟ تے امام زین العابدین دا نام سنیا جی؟ جنہ پانی کربلا بند کیتا، انہاں دا ایک مین چوٹی دا بندہ ایک باری امام کول کربلا تو بعد آ گیا، انہاں ہوندیاں سیان لیا، حضرت امام زین العابدین نے سیان لیا، اس آکھیا میں پانی چاہیے تے سیانوں جوش بھی لیا آیا، ہن اس آکھیا بھئی مینوں انہاں کو نہیں سیانیا، تے سائیاں پانی نہ دیتا دودھ دیتا، جدوں پی لیا اس تو اس آکھیا میں نے سیانیا نے، فرمایا اسی محمد الرسول اللہ دے پترا، اسی جان تے جتھے بھی کو بیٹھا ہوئے ایتھے بہ کے سیان رکھنے ہاں، تساں اپنی مزاج تے اپنے کردار دے مطابق ساڈے نال ورتی ہے، یہ ساں اپنے مطابق ورت دے پئے ہاں جی۔ توجہ ہے میرے بھائیاں؟ خدا را اے لڑائیاں جھگڑے انہیں کچھ نہیں پیا یار، محبت سکھو، محبت پھیلاؤ، پیار اور محبت، دنیا داری ایتھے پئی رانی، روزانہ اسی دسنے ہاں۔ میں دسو میرے والد صاحب دنیا فانی تو رخصت ہو گئے، میں پتہ ہے بہن میرا نمبر ہے، مرنا نہیں، قبر بڑھنی نہیں، جانا نہیں، کسے کو پکی ٹکٹ میرے بھائیوں کٹائی، تو اڈے بزرگ دنیا تو ٹر گئے نے، واپس آ گئے، جیڑی ایتھے مال جداد آنے کوئی نال لے گئے جی، یہ دوانوں آ کے آن دن بھائی تھویں جے نہ ہون دے وے جی۔ توجہ ہے جی؟ یہ دا مطلب ہے وہ ٹر گئے نے تے رانا آساں بھی نہیں، جے پچھلے ٹر گئے نے تے نالوں بھی کچھ نہیں لے گئے، لی جانا آساں بھی کچھ نہیں، تے صبر تے شکر کر کے رب دی رضا تے مرضی رہنا چاہیے نا بندے جی۔ سمجھ آندی تے میں ہن لمبی گل نہیں کردا، گل صرف اتنی تانوں سمجھانی ہے، ایندی تھوڑی ڈیلے کھولو تے
تے ایکو گلا کے دی ڈلے کھولو تے تھوڑی یہ دی بیس بھی تھوڑی تھوڑی ہے بڑی جی توجہ ہے جی میں صرف دونوں گل آج دی یہی سمجھانی ہے کہ میرے بھائیاں ہو صبر دا دامن نہ چھڑیا کرو صبر جڑا ان اللہ ما صابرین اللہ صبر آنیاں دے نال ہوتا ہے کو وادی گاٹی ہو جائے تے درگزر کرنا سکھو دروازیاں تے دشمن چل کے آندے راندے ایڈا ظرف ہونا چاہیے دا بندے اے محمد الرسول اللہ دے درویشاں دی علامت ہے جی توجہ ہے میرے بھائیاں دی لے ایک گل ہن حضور دی شان ہے تے پھر دعا کرنے ہیں اچھی بولو سبحان اللہ تاریخ دمشق ابن عساکر نے انہاں وچ ایک واقعہ لکھیا ہے حضرت معاذ بن جبل یمن راندے ہیں حضرت سفینہ نو حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ایک خط دیتا ہے اور آپ نے فرمایا کہ جا معاذ بن جبل نو ایک خط پڑھائی تو وہ تو جواب لے کے آ جائے جی توجہ ہے جی ادھروں جواب لے کے آئیں حضرت سفینہ چل پہ حضور دا خط نال لے لیا جدوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا پرانا جا رہا سی نا یمن رستے دے اندر توجہ رکھیا جے یار بڑی گل قابل غور ہے جے بھائیاں نو سمجھ آ گئی تے بیڑا پار ہو گیا یمن راج جاندیاں جنگلات دا رستہ آ گیا اجاڑ دا رستہ آ گیا تے چھوٹا جا راہ چلدیاں جدوں آپ راہ تے آئے نا وہ جتھے کلوز جا رستہ سی شام دا ویڑا اگے کی ویندے نے وڈا سارا جنگل دا شیر کھلوتا ہوئے کی کھلوتا ہے تو اندسواں نہیں آندا پیا تے بندیاں نو نہیں پیا آندا جانوراں نو پتہ ہے محمد الرسول اللہ دے پرانیاں دا ادب کیویں کریدا ہے شیر کھلوتا ہے سڑک دے اوتے پہلے تے تھوڑا خوف زدہ ہو گئے اور جنگل دا خون خار جانور جی خوف زدہ بندہ ہوندا ہے نا جدوں ایک کری خوف زدہ ہوئے نے تے نالے ہی دل وچ خیال آئے فرماندے نے دل دے وچ خیال آیا ہے سفینہ گھبراندا کیوں ہے تو کسے کیڑا عام جنے دا گلیا ہوئے جنہ تین گلیا ہے نا انہاں دے تیرا کنڈ دے اوتے ہاتھ تھے تو آمینہ دے لال دا بھیجیا ہوئے جی توجہ ہے جی اللہ اکبر خوف زدہ ہوئے جدو دل چامینہ دے لال دا خیال آیا ڈٹ کے سامنے شیر دے کھڑے ہو کے شیر نال گل کیتی ہے یا سبونا رسول اللہ اوے شیرا مینو عام نہ سمجھی میں کسے عام بندے دا بھیجے ہویا نہیں آمینہ دے لال نہ بھیجے ہویا فقام سب جدو شیر دے کناں دے اندر آواز گئی شیر اپنی جگہ دے اوتے کھڑا ہو گیا کوئی حرکت نہیں کی تھی حضرت سفینہ خط باہر کڈیا حضور دا جی توجہ ہے جی اللہ اکبر حضرت سفینہ نے خط باہر نکالیا شیر دے سامنے کر کے فرمانے نے آجا کتاب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اے شیرہ آویکھ لے میرے ہاتھا وچ آمینہ دے لال نہ لکھے ہویا خاتے جدو خط دکھایا شیر دی گردن جھک گئی ہے گردن جھکی ہے شیر دی فاہماما شیر نے اپنی زبان دے اندر ایک گل کیتی ہے تے نال شیر دیاں چیخاں نکل گئیاں میرے ویلیو حضرت سفینہ فرماندن میں اگے چل پیا وا یمن گیا رستہ شیر نے چھوڑیا میں یمن چلا گیا وا جدوں یمن گیا وا خط دیتا ہے خط دا جواب لے کے جدوں واپس آیا تے اس تھاں تے آیا وا شیر میری اڈیک وچ اوویں کھلوتا ہوا آیا فرمانے نے میں شیر نال مڑ مخاطب ہویا شیرا یا سبونا رسول اللہ اوے شیرا اگے بھی دسیے ہن مڑ پہ دسنا میں آمینہ دے لال دا بھیجیا ہویا میں کسی عام بندے دا بھیجیا ہویا نہیں کائنات رب دے پیارے محبوب نبیاں دے سردار محمد الرسول اللہ دا بھیجیا ہویا وا اللہ اکبر جدوں شیر نے
گل سنیے گردن جھکا کے پہلے ہی کھلوتا آیا اللہ اللہ جواب خط دا کڑ کے سامنے کیتا آکھیا میں آج جواب لے کے آیا جڑا مصطفیٰ پاک دی بارگاہ دے اندر حاضر کرنے فاماما شیر مڑ کوئی اپنی زبان اچ گل کیتی ہے بڑی توجہ میرے لیو شیر جدوں گل کر لی حضرت سفینہ فرماندے نے میں اگے نکلا حضور دی بارگاہ حاضر ہو گیا شیر نے میرے نہ گل بھی کیتی ہے کو اپنی بولی ہے اتنا روندا بھی آیا ان دی چیخ نکلی ہے جانورہ پر چیخ نکلی سوچی بولو جی توجہ ہے جی اللہ اللہ میں صدقے جاواں میرے نبی دے غلاموں عشق پتہ نہیں کنوں لگ جائے باویں جانور ہوئے تے باویں انسان ہوئے سرکار نال تے سارا جہان ہی پیار کرتا ہے جی میں کہ گل کیتی ہے بھئی یہ رسول اللہ دے دین نو سمجھن واسطے پہاڑ جڈا دل چاہیے ایڈا ظرف چاہیے ہوتا ہے نکیاں پرزیاں وچ اے نہیں سماندا اللہ اکبر اتنے پھر سلطان باہو بولنے اونچی بولو سبحان اللہ سلطان العارفین سلطان باہو بول کے فرما دینے عاشق ہویا تے عشق کماوی تے دل رکھی واگا پہاڑا تے قلعے علامے تان میرے پھر سب حسن باغا بہارا منصور جے چک سولی دیتے جڑے واقف کلا اسرارا تو میں قربان انہاں تم جنہ ملیا نبی سہارا غلام ہیں غلام یہ رسول میں غلام یہ رسول میں سیدی مرشدی توجہ ہے جی میرے بھائیوں اچھی آنکھوں سارے سبحان اللہ اکبر حضرت سفینہ فرما دینے میں مدینہ شریف پہنچ گیا حضور دی بارگاہ ناز دے اندر حاضر ہویا میں سارا ماجرہ سنا چھوڑیا شیر والی گل میں نو تفصیلاً وضاحت کرنے دی یاد نہ رہی میں وضاحت کوئی نہ کی تھی میرے مصطفیٰ خاموش بیٹھے آئے سارے جدوں ساریاں گلاں سن لیا فرماندے نے میرے آقا مسکرائے حضور مسکرا کے فرماندے نے سفینہ ساریاں دسیاں نہیں ایک گل نہیں دسی یا رسول اللہ کیڑی نہیں دسی فرمایا سفینہ ایک راہ وچ مینوں تینوں ایک میرا عاشق ملے باویں جانور آیا دسنا اس شیر دا کی حال آیا تے کی گل کردا آئی شیر والی گل کروں دسی اس تیرے نال کو دو چار گلاں میں کیتیاں نے کو پتہ ہی کی کیتیاں جی توجہ ہے ہن گل اگلی دساں جڑی دسن واسطے گل سنائیے تو حضور مدینے بیٹھے یمن دے راہ شیر گل کیتی ہے مصطفیٰ دے نوکر نے حضور مدینے بہ کے تکدے بھی پے آئے تے سندے بھی پے آئے جانور نال بھی انسان دی گل ہوئے مصطفیٰ دا غلام حضور مدینے بہ کے سندے نے حضور مدینے بہ کے تے جی اوتھے بہ کے حضور مدینے جانوراں دیاں بولیاں سندے نے عاشقاں دیاں نہیں سندے جی توجہ ہے جی حضور عاشقاں دیاں نہیں سندے
حضور ایتھے بابڑے آیاں دی نہیں سن دے پہ محفل سارا کچھ حضور ویندے پہ نے انما الاعمال بالنیات توجہ ہے جی میرے اللہ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی بول پہ تے آپ نے مسلک دی ترجمانی کرنے ہویا بڑی پیاری گل کی تھی آپ فرماند نے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والے میرا دل بھی چمکا دے چمکا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ جو مردہ کہے تجھے کو وہ خود مردہ ہے واللہ تو زندہ اللہ اکبر حضور فرمایا سفینہ جڑی گل شیر نے کیتی ہے دس نہ ہو کیوں نہیں سنائی عرض کیتی کملی والے جنہ علم آیا جنی سن سکیا جنی سمجھ سکیا سارا کچھ بیان کر چھوڑے آئے کملی والے میں نے سمجھ کوئی نہیں آئی پتہ نہیں کیڑی گل کیتی سو حضور فرماندے نے سفینہ تینوں سمجھ نہیں آئی میں ایتھے بیٹھ کے سندا بھی رہا وا تے تکدا بھی رہا وا جے تینوں نہیں آئی تے مینوں دس میں دساں شیر نے تیرے نال کیڑی گل کیتی ہے حضور فرمایا میں دساں بندے اجے بھی ہولی پہ بول رہے حضور نے فرمایا میں دساں تے نہیں آئی تے مینوں آئی ہے اللہ سونے سارے جہان دی ساری مخلوق دا نبی بنا کے گلے جی توجہ ہے جی یہ ایڈا کریم نبی یہ جانوران دی بھی سن گئے کمی تے ساڈے چیئے نا جی میں نا کمی ساڈے ویچے سرکار دیتے بوئے 24 گھنٹے کھلے والا سوف یوتی کا ربو کا فتردہ اللہ سونے آکھیا محبوب سونے پچھلے نبی جڑے آئے وہ منگدے آئے تے دیندہ آیا انہوں لوڑ پوندی آئی تے میرے اگے دعا کر دے آئے التجا کر دے آئے جے موسیٰ دی قوم نو لوڑ پئیے تے میں پکیا پکایا گھلیا جدو موسیٰ آکھے جی توجہ ہے جنہوں جیڑی جیڑی پوندی رہی ہو منگدے رہن تے میں دیندہ رہا سونے تیرے نالو گلہ نہیں ہون قانون بھی بدل گئے نے تے ضابطے بھی بدل گئے نے تے طریقے بھی بدل گئے نے پچھلے آنی واری علاقے بھی مخصوص ہے عبادت گاہاں بھی مخصوص آئیاں تے جدوں وہ منگدے ہے دیندہ سنیا ہون اگلی گل نہیں تو وجہ تخلیق کائنات ہے تیرے صدقے پچھلے نبیوں دے سر تے نبوت دے تاج رکھے نے تو میرا محبوب نبی ہے اگلیاں دی گل ہو رہی تیری گل ہو رہی اگے منگ کے لیندے ہے سونے تین منگن دی کونی لوڑ میں آپ پہ ہی انہاں دے ساتھ راضی ہو جا سیدہ انما انا قاسم واللہ موتی حدیث قدسی رب سونے ارشاد فرمایا ہے محبوب سونے تین تقسیم کرنا والا بنا کے بھیجے ہے میرے خزانے دے منہ تیرے واسطے کھلے ہوئے جنوں دنہ دل لی دیتی جا عطا کیتی جا یہ سمجھ آ رہی ہے میرے بھائیوں حضور تقسیم کرن والے سرکار تقسیم کرنا آئے نے غلامان جی توجہ ہے جی کمی ساڑھے بیچے مصطفیٰ سونے دا بوا کھلا ہوئے حضور فرمایا سفینہ تین نہیں آئی میں آئی آنکھیں تے دساں جی توجہ ہے جی اللہ اکبر حضور نبی پاک سرکار نے فرمایا سفینہ جدوں تو جا رہے آئے شیر دی چیخ نکلی اس اپنی زبانے تیرے نہ گل کیتی جی یا رسول اللہ کیڑی گل کیتی فرمایا شیر پہ کہنا ہے مدینے آن والے اے مدینے تو آن والے میرے نبی دے سونے غلاماں
ذرا مینوں دسی جائی میرے نبی دا کی حال ہے ایتھے تک گل نہیں کیتی گل اگلی بھی شیر نے کیتی ہے حضور دے غلام نے اپنی زبان نال گنگنا کے گل کیتی ہے میں صدقے جاواں جانور بھی منن تے انج مندے ہوندے اللہ اکبر شیر پہ کہنا ہے میرے مصطفیٰ دی زبان مقدسہ وچوں الفاظ پہ نکلے نے حضور فرمایا سفینہ شیر پہ آندا آیا تینوں آ ویلکم کر کے پہ آندا آیا اوے میرے نبی دے شہر مدینے وچوں آن والیا مینوں دسی جائی میرے نبی تے میرے نبی دیاں یاراں دا کی یار میرے نبی تے میرے نبی دیاں یاراں دا جانوراں نو پتہ لگ گیا نبی دیاں یاراں دا مقام کی ہے اچھی بولو ہے سبحان اللہ جانور نو پتہ ہے مصطفیٰ دے نوکراں دی شان کی ہے جھلیاں بندیاں نو اجے نہیں پی تمیز آوندی توجہ ہے اللہ اکبر بلکہ بندہ نا چیز اکثر پڑھتا ہے بن یار نبی دیاں یارا جنہوں اللہ زبان دیتی ہے حضور دے ذکر واسطے بولے بن یار نبی دیاں یارا جے شیر اٹھے بولنا آیا حضور مدینے بے کے پہ سن دے میرے یاران دی خیریت پہ پوچھ ہے بندے آؤ ایتھے بے کے تسی بھی بول لو مصطفیٰ مدینے بے کے پہ سن دے نے میرے مصطفیٰ مدینے بے کے سماعت پہ فرما دے نے میرے یاران دی شان میرے غلام بیان پہ فرما دے نے بن یار نبی دیاں یارا دا بن یار زبان ہلاؤ ذکر شامل ہو جاؤ بن یار نبی دیاں یارا جے کوئی شک ہوئی چل توڑ مدینے تک لے جوڑ مزارہ دا بن یار نبی دیاں یارا دا بن یار حلالو اتھے ہلاؤ گے قبر چ بھی ہلے گی برودے حشر بھی ہلے گی بن یار نبی دیاں یارا بڑی کنجوس زبان ہے جڑی مصطفیٰ دی تے مصطفیٰ دیاں یاراں دی شان وچ نہیں پی کھلدی بن یار نبی دیاں یارا بھئی اسی کیوں نہ پڑھیے کیوں نہ نبی دیاں یاراں دا تذکرہ کریے اللہ سونے نے ایڈے سونے نبی نو یار دیتے نے کائنات دی دھرتی نے کائنات دی اکھ نے نال دا عورت کی کوئی نہیں جندہ ایمان تے عقیدہ بولنا پڑے بن یار نبی دیاں بھائی شیر ساڈے تو چنگے جڑا اس دور دے وچ حضور دی یاراں دی شان بیان کر گیا ہے اسی 14 صدیاں بعد پہ کرنے توفیق جنوں ہوے کرنی ہو سی پڑھو بن یار نبی دیاں فرشتے لکھ رہے نے کرامن کاتبین لکھ رہے نے کیڑا بندہ نبی دیاں یاراں دا نوکر پڑھے بن یار نبی دیاں یارا دا بن یار بندیوں تہاڈی مرضی ہے بولو یا نہ بولو رب اپنی زبان وچ قرآن وچ بول کے پیا دسدا ہے اللہ سونے دا قرآن شاعر ہے اللہ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ بن یار نبی دیاں یارا دا پریے بن یار کھولو منہ کھولو کلو ہوئے کوثر دے اتے بھی نبی دے یار کھلوتے ہون گے
پل سرات تے نبی دیاں موڈیاں نال موڈے لا کے کھلوتے ہون گے میدان دی عمل دے اُتے آمینہ دے لال دے یار کھلوتے ہون گے جدوں اوکھی منظر ہوئے گی مصطفیٰ دی امتیاں گناہگاراں تے نبی دے یار ہاتھاں وچ ہوے کوثر دے جام پکڑے ہون گے جنہ جنہ نبی دیاں یاراں نو منیا ہوئے گا جنہ پنجاں تے باراں نو منیا ہوئے گا جنہیں مصطفیٰ دیاں نوکراں نو منیا ہوئے گا اللہ اکبر کبیرہ وہ مصطفیٰ دے یار اپنے ہاتھاں نال جام پلان گے یہ پینے جے تے جے ایمان تے کی جانے چے پڑو بڑی یار صدقے جاواں تہاڈے تو سنیو پڑو بڑی یار ہاتھ بار کر کے پڑھو ہاتھ بار کر کے پڑھو تاکہ کائنات گواہ ہو جائے یا اللہ سنیا او نبی دے تابعدار نوکر نے جنہ وفادارہ دی وفا دی گواہی دتی ہے بڑی یار نبی دے یارا دا بڑی یار نبی دے پڑھو پڑھو سنیو پڑھو بڑی یار جے کوئی شک ہووی چل توڑ مدینے تک لے جوڑے مدار دا بڑی یار جی توجہ ہے جی جی توجہ ہے جی اسی نہیں تھکے تو اڈا ساؤنڈ تھک گیا جی توجہ ہے ساؤنڈ تھک گیا جی اچھی بولو ہے اچھی بولو سبحان اللہ حضرات گرامی قدر میرے مصطفیٰ دے یاران دی کیا بات ہے ایڈے سونے یار رب کعبہ دی قسم چھڑ دے ہوئے ساری گلاں مصطفیٰ دے نوکران جیا نوکر جان دی اکھ ویکھے کوئی رب کعبہ دی قسم میں سید ہو کے ممبر رسول تے بے کے پیاج اعلان کرنا سنیوں یاد رکھے ابو بکر صدیق جیا عاشق کائنات دی اکھ ویکھے کوئی نہیں سارے جہان دے عاشق ایک پاسے سارے نبیاں دی امتاں دے عاشق ایک پاسے محمد رسول اللہ کلہ صدیق ایک پاسے ایڈا ڈاڈا پیار تے انج پیار کر کے بکھایا ہے رب نوی نہیں توجہ ہے رب نوی مانے اچھی بولو سبحان اللہ سارے جہان نو مانے اللہ سونا پہ فرماندہ ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ لوگو انج دی زندگی بسر کرو ہے جی میں میرے نبی دے یار کر کے ٹر گئے جی سمجھ آگی میرے بھائیاں تقریب گئی ہے تو تسی آکھو سبحان حضور نبی پاک سرکار فرمایا سفینہ جدوں جاندہ پہ آئے تو ادوں شیر پہ پوچھدا ہم مدینیوں آن والے میرے نبی دے سونے شہر چون آیا میں دسی جائیں میرے نبی تے میرے نبی دیاں یاران دا کی آلے اللہ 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 جدوں واپس آئے حضور فرمایا ادوں بھی ایک شیر گل کی تھی جی توجہ ہے ادوں شیر ایک گل کی تھی اس گل دے اتے پیر نصیر الدین نصیر نے گل کی تھی توجہ ہے میرے بھائیاں دی وہ 14ویں صدی دے پیر بھی دسیے پیر بھی انج دے ہونے چاہیے اچھی بولو سبحان اللہ اکبر مصطفیٰ کریم نے فرمایا سفینہ
جدوں تو واپس آ رہا ہے تے شیر پھر تیرے نال گل کیتی ہے جی یا رسول اللہ کیتی ہے فرمایا سفینہ شیر تینوں پیار آیا مدینے جان والا میرے نبی دی بارگاہ وچ جان والے جدوں حضور دی بارگاہ وچ پہنچ جائے میرا سلام مصطفیٰ دی بارگاہ وچ بھی دیویں تے میرا سلام نبی دی یاراں دی بارگاہ وچ بھی دیویں شیر ابو بکر صدیق دا نام ہی لیا اچھی بولا حضرت عمر فاروق حضرت عثمان تے مولا علی چما ہستیاں دا نام لے کے آکھیا میرا سلام دیویں اللہ اکبر پیر نصیر گل کر گئے سمجھا لے نام لینے سے ابو بکر عمر کا لب پر نام لینے سے ابو بکر عمر کا لب پر کیوں تو جلتا ہے وہ قدموں میں سنائے ہوا ہے کیوں تو جلتا ہے وہ سینے سے لگا ہوا ہے کیوں تو جلتا ہے وہ پہلو میں سنا ہوا ہے کیوں تو جلتا ہے وہ قدموں میں سنا پیر سیال پیر لاجپال جی توجہ ہے جی پیر سیال دے نوکر جنہیں بیٹھے نوچیا کو سبحان اے جڑی ہندوستان دی دھرتی ہے نا اے بھی نبی دیاں نوکران نال آباد ہوئی ہے جی توجہ ہے جناب حضور دعا فرمان دے آئے نجد آستے نائے کر دے ہندوستان آستے کر دے سوال ہویا یا رسول اللہ نجدیاں آستے کیوں نہ کر دے سرکار فرمایا اس نجد چو ایک سنگ ہونا ہے عبدالوہاب نجدی کمینے دا اس آکے میرے دین تے دہولیہ بگاڑن دی کوشش کرنی ہے ہندوستان آستے اس واسطے کرنے ہیں ادھو میں نو ٹھنڈے آواد جھونکے ہوں دے کیوں اللہ سونے ہندوستان دی دھرتی تے کسے نبی دا بھی ظہور نہیں کیتا 1.25 لاکھ نبییں چو ایک نبی بھی نہیں آیا میں پہ وینا اللہ سونے ہندوستان دی دھرتی اتے ولیاں دی بارش فرما چھڑی ہوئی ہے اس دھرتی اتے رسول اللہ دا دین دی تبلیغ تے حضور دے دین دا پیغام اولیاء اللہ کرنگے اساں گناہگارانو تے توانو ساریانو رسول اللہ دے دین دی سعادت نصیب ہوئی ہے تے سرکار دی غلامی نصیب ہوئی ہے تے محمد دیاں فقیران دے صدقے جی توجہ ہے جی الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین سانو اللہ سونے ایڈے ایڈے اچھے تے آلہ تے پڑھے لکھے علماء بھی عطا فرمائے نے تے اللہ دے فقیر بھی عطا فرمائے رب سونے ساڑھے تے کرم کیتا ہے پیر سیال جیا پیر عطا فرمائے رب سونے ساڑھے تے کرم کیتا ہے گولڑے دے تاجدار پیر مہر علی شاہ جیسا پیر عطا فرمائے اللہ سونے ساڑھے تے کرم کیتا ہے خواجہ ہندن ولی جیسا پیر عطا فرمائے اللہ سونے ساڑھے تے کرم کیتا ہے اس دھرتی نو حضرت داتا گنج بخش علی اجویری جیسا پیر عطا فرمائے جی توجہ ہے جنہ اس دور نے لنگیاں پیرانو دسیا توجہ ہے جی اس دور دے لٹیریانو حضور داتا گنج بخش علی اجویری ڈاک لے آیا کشف المحجوب دے اندر پڑھو انہاں ڈاک لیا تے ڈاک کیوں نہ کیا بھئی
جیلی تے 2 نمبراں دا راج مک گیا محمد دے فقیر آ گئے نے یہ دا مطلب ہے آج تو 900 950 سال پہلے بھی جیلی پیران دا راج آیا جی سمجھ ہوندی بھی ادوں بھی آ یہ اج دی گل نہیں ادوں دی لینڈ ٹری ہوئی جی توجہ ہے جناب ادوں بھی آ تے مڑ جڑے اصلی ہے وہ نہ کے ڈکے ہے وہ آندا بھی میں مجھاں دا دودھ لینا ہے توجہ ہے جی تو آندا جڑی لیاری دا نام دیتے ہوئے اندے چ خون ہی آنا ہے جی توجہ ہے تے حضور داتا صاحب فرمایا اور ایتھے رکھی جاؤ ویکھ لینیاں کنیاں چ خون کٹ دے فقیران دی جرت نو سلام ہے اچھی بولو سبحان اللہ جدوں ڈکی گیا تو اس آکھیا میرا تے کاروبار بند ہویا اس احتجاج کیتا اس آکھیا اوے کڑا پیر ہے انہاں کہیا ہن آ گیا ہے اصلی اور نقلیاں دی واری مک گئی یہ توجہ ہے کٹھے ہو گئے پیر سارے لائیو آخری گل ہے پھر دعا کرنے اس رسول اللہ دے نوکر فقیران دا نعرہ مار کے تے فقیران دی گل یاد کروا چھڑی اچھی بولو سبحان اللہ گل لگ گئی حضور دے نوکران دی پی ہوندی ہے وہ 14 صدیاں دے پہلے نوکر ہون یا 14 صدیاں تو بعد والے نوکر ہون نوکر سارے ہی حضور دے شانہ ساریاں نو اللہ سونے اپنی عطا فرمائیاں نے داتا گنج بخش علی اجویری دے کول بندہ آ گیا آپ نے فرمایا اور آ پیڑے ایتھے بہو میرے کو اس نے کہا جی میں نہیں باندھا تہاڈی واسطے چنگی گل یہی ہے بھئی تسی ایتھوں کوچ کر جاؤ آپ نے فرمایا نہیں ہن ویکھ وکھا کے انجے نہیں تو بڑے زور وکھا لینے ہن محمد دے فقیر دے سامنے آئے ہن ویکھ وکھا کے وہ سکھیا جی کیے ویکھنا ہے آپ نے فرمایا وکھا کیے وکھانا ہے وہ سکھیا جی میں بڑا کچھ وکھا سکنا فرمایا وکھا وہ اڑیا وہ جادو دے زور تے سائیاں فرمایا اینیاں اڈاریاں نال تے سی لتراں نال بھی تھلے بندیاں لے آوی تو کیڑی اڈاری مارن لگ گئے جی توجہ ہے وہ اڈاری ماری سائیاں اپنی کھڑاواں نو آکھیا لیا ہونا اس خنزیر نو تھلے جی توجہ ہے جی او سرکار دیاں جڑیاں جوتیاں ہی ہو جیاں پیڑاں آستے بڑیاں جوتیاں اڑیاں تے پئیاں نا تو سیرے تے پیا منہ پرنے پوئیں تے فرمایا ہن چنگی گل ایتھی ہے یا من جا تے یا نیما ہو کے نکل جا محمد نے فقیران دا راج آ گیا ہے ہزاروں سلطنت بدلی ہزاروں بادشاہ بدلے نہ بدلی ہے نہ بدلے گی حکومت میرے داتا کی توجہ ہے میرے بھائیوں دی حضرات گرامی قدر دنیا داری دے تخت ہمیشہ نہیں راندے وہ 4-5 سال واسطے عارضی ہوندے محمد نے فقیرانو جڑے اللہ سونے عطا فرمائے نے دنیا تے بھی قائم نے کل قیامت والے روز بھی قائم ہونگے میرا مالک سب دانا بیٹھنا سننا اپنی بارگاہ عالیہ قبول فرمائے حضور نبی پاک سرکار دے وسیلے نال محمد الرسول اللہ نے فقیران دی حاضری قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین